آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیدہ الملک وهو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیاة لیبلوکم ایکم احسن عملا وهو العزیز الغفور صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا، بزرگی، کبریائی، تنہائی، یکتائی، بڑائی، عبادت لائق، ریاست لائق، وحدت لائق اللہ مالک العلام، اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیہ شاہ رسولہ نید طابہ امامنا فی الدنیا و امامنا فی الاخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی ہوتے صاحبوں، عزیز ساتھیوں، بزرگوں اور دوستوں، اللہ پاک نے بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سب مسلمان پیدا فرمایا اور اس مالک کی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم کا فرد بنایا اور اس سے بڑھ کے اس کا احسان اور فضل ہے کہ اس نے ساری رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت کو سمجھ کے ادھر محبت کر کے ادھر عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات میں انتہائی ممنون اور مشکور ہے اس حکام پاکستان فورس کا جنہوں نے بڑی محبت نال عقیدت اور پیار نال میں جیسے گناہگار بیکار بندے نوں تو صحابہ نیک اور مومن با کردار با اخلاق لوگوں نے گفتگو اور ملاقات کا موقع اور شرف بخشے ہے۔ اللہ تعالیٰ تساں تمام احباب دی تشریف آوری اتنے بیٹھنا تشریف رکھنا اپنی بارگاہ کے اندر مقبول و منظور فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ جو بلند آواز نے آمین کہ اللہ انہوں بیت اللہ دی زیارت نصیب فرمائے۔ اگر پسند کرو تو ساتھی دوست احباب ذرا ادھر سامنے آ جائے، دور بیٹھنے دی بجائے میں اتنی دور سفر کر کے آئے اور تسی الگ الگ ہو کے بیٹھو گے پھر مزہ نہیں آئے گا۔ نبی علیہ السلام نے فرمایا، پیغمبر علیہ السلام کی حدیث ہے جب کوئی بات نصیحت کرنے والا خطیب خطبہ دینا یا بات کردا نصیحت کردا ہے جس قدر تسی او دے قریب ہو کے بیٹھو گے تسی اللہ دی رحمت دے قریب ہو گے۔ اس واسطے مینوں یقین ہے تسی پیغمبر علیہ السلام نال محبت کرنے والے ہو، پیار کرنے والے ہو، پیغمبر علیہ السلام دے وفادار جے اور اللہ رب العزت نال پیار کرنے والے ہو، رب تواڈے نال پیار کرنے والا ہے۔ وگرنہ کتنے لوگ سن نماز دے اندر چلے گئے نے، کوئی ساتھیاں نے محبت کی تسی تشریف رکھ دے ہو، اصل دے اندر معاملہ اے ایتھے رب دے گھر دے اندر بھی بہنا بندہ اپنی مرضی نہ بیٹھ سکدا،
ਇੱਥੇ ਰੱਬ ਦੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਕਿਹਦੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ? ਅੱਲਾਹ ਦੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਬੈਠਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਸਾਡੇ ਘਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਮਹਿਮਾਨ ਆਉਂਦੇ ਨੇ, ਮੀਆਂ ਤਰ ਸਾਹਿਬ ਦੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਕਾਫੀ ਉਲਮਾਏ کرام ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਨੇ। ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮ ਜਿਨ੍ਹਾਂ ਨਾਲ ਉਹਨਾਂ ਦਾ ਪਿਆਰ ਹੈ, ਜਿਨ੍ਹਾਂ ਨਾਲ ਉਹਨਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਹੈ, ਜਿਨ੍ਹਾਂ ਨਾਲ ਉਹਨਾਂ ਦੀ ਵਫاداری, ਉਹਨਾਂ ਨੂੰ ਉਹਨਾਂ ਨੇ ਆਪਣੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਬੁਲਾਇਆ ہے۔ دوسرے کسی بندے کو اپنے گھر کے اندر کوئی بندہ داخل نہیں ہو دیتا، اگر چلا جائے تو زیادہ دیر تک بیٹھنا وہ پسند نہیں کرتا۔ میرے رب کی تواڈے نال محبت ہے کہ تانوں میرے رب نے اپنے گھر کے اندر جلدی نہیں جان دیتا، بلکہ تانوں کچھ دیر بٹھا لیا۔ اللہ تعالیٰ تہاڈا ایتھے بیٹھنا اپنی بارگاہ کے اندر مقبول و منظور فرما دے۔ اور میں تواڈے اندر دعا دعا اللہ تانوں بار بار بیت اللہ کی زیارت بھی نصیب فرمائے، اللہ ایسے سال ہی نصیب فرمائے۔ جس تو بھی بلند آواز آمین آکھو تے میں اگلی دعا کرنا اللہ کسے دے خرچے جو نصیب فرمائے۔ لوگ قرآن پاک کے اندر میں جڑی آیا کریمہ پڑھی ہے نا، یہ دا ترجمہ ایویں میں کہ اللہ کی ذات کا بڑی بابرکت ہے، جدے ہاتھ دے اندر ساری کائنات دی بادشاہت ہے اور قادر قدیر ہے۔ انہیں دنیا آخرت زندگی اور موت کا نظام بنایا ہے تاکہ وہ دیکھے کون ہے جڑا تواڈے اندروں نیک عمل لے کے آندا ہے، اچھے اعمال لے کے آندا ہے، اچھا کردار لے کے آندا ہے، غفور بھی تے رحیم بھی ہے تے عزیز غالب بھی ہے۔ توجہ فرماؤ لوگو، آج دے اس دور دے اندر حالات دے اندر اسی جناب دیکھ رہے ہیں ہر بندہ پریشان نظر آتا ہے۔ جڑا بندہ زمیندار ہے وہ بھی پریشان ہے، دکاندار ہے وہ بھی پریشان ہے، جے کارخانے دا مالک وہ بھی پریشان ہے، جے ورکر مزدور ہے وہ بھی پریشان ہے، جڑا بندہ برسر روزگار ہے وہ بھی پریشان ہے، جڑا بندہ بے روزگار ہے وہ بھی بندہ پریشان نظر آتا ہے۔ نمازی ہے تے پریشان ہے، بے نمازی ہے تے پریشان ہے۔ بے نمازیاں دی تے آپا گل نہیں کرنی، نمازیاں دی گل کرنا چاہنا۔ ایک گل سنو تے پھر اگے گل چلائیے۔ اسی جدوں سیاںیاں بندیاں کولوں گل سنیے، اور سیاںیاں دا مقولہ اے ہے کہ جدوں اللہ تعالیٰ دی طرفوں مہربانیاں ہون تے رب دے سامنے جھک جانا چاہیے، تے جے اللہ دی طرفوں مشکل وقت آ جائے تے رب دے سامنے کھلو جانا چاہیے۔ ہر حال دے اندر اپنے رب دے دامن نوں تھم کے رکھنا چاہیے۔ حالات پریشان کر بنے نے، تکلیف دے بنے نے، نمازیاں نماز پڑھنے ہیں لیکن اللہ دی رحمتاں نہیں ہو رہی ہے، نماز پڑھن دے باوجود اللہ تعالیٰ کی طرفوں سامیاں دے دروازے نہیں کھلتے پے۔ لو ایک میں چھوٹی جی گل کر لگا ہوں، مینوں اللہ کی عزت کی قسم ہے اگر تواڈے جو ایک بندے دے دل دماغ دے اندر بھی بہ گئی نا تے میرے اس سفر دا حق ادا ہو جائے گا، اور مینوں یقین ہے میرا رب ضرور دے بدلے دے اندر مینوں جزا عطا فرمائے گا۔ نبی علیہ الصلوۃ والسلام کی حدیث ہے، پیغمبر علیہ السلام فرماتے ہیں اللہ تعالیٰ بندے دے سامنے جدوں بندہ رب دے سامنے کھلوندا تے اللہ بندے دے سامنے یعنی کی انداز ہے کہ ایویں نماز پڑھو جویں تسی اپنے رب نوں ویندے ہوئے، اور پیغمبر علیہ السلام فرماتے ہیں اللہ نے نماز نوں تقسیم فرما دیتا ہے، اور جدوں بندہ اپنی زبان دے اندر کہندا نا الحمدللہ رب العالمین تے رب جواب دیتے نے حمدانی عبدی، بندے نے آکھیا الرحمن الرحیم میرے رب فرماندے اثنا علی عبدی، جدوں بندہ کہندا مالک یوم الدین میرے رب فرماندے مجدنی عبدی، جدوں بندہ کہندا ایاک نعبد و ایاک نستعین تو میرے رب فرماندے نے ھذا بینی و بین عبدی نصفین والے عبدی ما سال، جو میرا بندہ میرے کو سوال کرے گا، یعنی جویں جویں بندہ کہندا جا رہا ہے ایویں میں رب جواب دیندا جا رہا ہے۔ ہن مینوں دسیا جے بزرگ نیک تے بڑے صالح بزرگ تسی نظر آندے ہو، کسے نوں 20 سال ہو گئے ہون گے نمازاں پڑھدے، کسے نوں 30 سال ہو گئے ہون گے نمازاں پڑھدے، کسے نوں 40 سال، کسے نوں 50 سال، ایک سال دے اندر قریب 52 خطبے جمعے ہوندے نے، اور کئی دروس قرآن دے اندر تسی یہ حدیث سنی ہوئے گی۔ ذرا غور دے نال سوچیا کہ انہاں سالاں دے اندر کوئی ایک نماز اسی انج دی بھی پڑھی ہے کہ اسی الحمدللہ رب العالمین آکھ کے تے انتظار کیتا ہوئے کہ ساڈے رب نے سانوں جواب دیتا کہ نہیں؟ نماز اسی پڑھ لئیے سارے، لیکن غور کریے اپنی نماز کہ یار نبی پاک دی حدیث ہے کہ جدوں بندہ الحمدللہ رب العالمین کہندا تے رب جواب دیندے۔ کیا یار جدوں اسی الحمدللہ رب العالمین کہنے ہیں ساڈا ایمان گواہی دے دیندا کہ ساڈے رب نے سانوں جواب دے دتا، ہن اگلا کلمہ کہہ دے جے تے انج دی نماز پڑھدے ہو تے اللہ دی قسم تواڈے ورگا اللہ دا ولی کوئی نہیں جے۔ تسی جس مقام تے بیٹھو گے اللہ دیاں برکتاں ہون گیاں، اللہ دی رحمتاں دا نزول ہوئے گا، تے جے عادتاً کھڑے ہو کے نماز ہی پڑھدے جاندے ہو اپنے رب دے کلمے دا جواب دا انتظار نہیں کردے تے رحمتاں دے دروازے کیویں کھلن؟
تسی سیانے بزرگ بیٹھے ہو، میرے نال گل کرو، میں تواڈے نال گل کراں، میں تانوں گل کرن دا موقع ہی نہ دیاں، تانوں جواب دین دا موقع ہی نہ دیاں، تے پھر تسی میری گل کیویں محبت نال سمجھو گے، میری ضرورت کیویں پوری کرو گے، میرے تے تسی مہربان کیویں ہوو گے؟ اودوں ہوو گے جدوں میں گل کراں تے میں تواڈی بات دا جواب بھی لواں، اپنی گل دا تواڈے کول جواب بھی لواں۔ نماز وچ پڑھنی ہے، نماز دے اندر کھڑے ہو تے اپنے رب نوں تصور دے اندر سامنے رکھ کے الحمدللہ رب العالمین کہن تو بعد میرا تیرا ایمان اس بات دی گواہی دے اگلا کلمہ کہن تو پہلے یار تے ہن تیرے رب نے جواب دے دتا اگلا کلمہ کیا ہے؟ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام جدوں سورہ فاتحہ پڑھیا کرتے سن، آقا علیہ السلام دا انداز کی ہے، ایک کلمہ کیا ثم یقفو، آپ علیہ السلام رک جایا کرتے سن الحمدللہ رب العالمین، پھر انتظار کر کے پھر الرحمن الرحیم، پھر انتظار کر کے مالک یوم الدین۔ یار ساڈے کول اتنا وقت نہیں، اسی کالی کالی نماز پڑھنے ہیں، جے رکوع دے اندر سبحان ربی العظیم سبحان ربی العظیم سبحان ربی العظیم، باقی سارے کم ٹھڑا کے باقی سارے کماں واسطے ساڈے کول بڑا وقت ہے نہیں، وقت ہے اپنے رب نال گل کرن دا وقت نہیں۔ اللہ دی قسم مزدور بندہ سارا دن جہدے کول دو کوٹیاں لینیاں او دی مزدوری تے کھڑا رہندا ہے، لیکن جنہیں سب کچھ عطا کرنا ہے، اس مزدوری تے برکت عطا کرنی ہے، اس مزدوری دے اندر رحمت عطا کرنی ہے، او دے سامنے کھلون واسطے میرے تیرے کول وقت کوئی نہیں۔ سجدے دے اندر پیاں تے سبحان ربی اللہ سبحان ربی اللہ سبحان ربی اللہ کہہ کے اسی اپنی نماز نو مکمل کر لیا ہے۔ نہ میرے بھائیو، میرے بزرگوں، میرے دوستوں، میرے ویرو، نماز نو عادت دی نماز نہ بناؤ، نماز ہو پڑھو معراج والی نماز پڑھو، گویا کہ تسی اپنے رب نال گلاں پہ کر دے جو، اور رکوع دے اندر ہو تے سمجھو کہ اسی رب نال گل پہ کر رہے ہاں۔ اگر سجدے دے اندر ہو اے نہ جانو کہ میں زمین دے کن دے اندر گل کرنا پیا، بلکہ سبحان ربی العالی دے لفظ جڑے نے اتنے پیار نال کہہ کہ تو رب دے کن دے اندر سرگوشی کر رہا پیا، اللہ دی عزت دی قسم ہے اسویسا ختم ہو جان گیا، پریشانیاں ختم ہو جان گیا، دکھ ختم ہو جان گے، تکلیفاں ختم ہو جان گیا۔ آؤ اپنے رب دے نال یاریاں لائیے، دنیا دی مصیبتاں دے اندر، دنیا دے فتنیاں دے اندر اسی کھو کے رج کے کچھ حاصل نہیں کیتا، جب تک موت نہیں آ جاندی دنیا دے کام نہیں مکدے، تسلیاں نہیں ہوندیاں، دل نوں سکون اطمینان کیویں ہوئے گا؟ اپنے رب نال یاریاں گوڑیاں لا لئیے، اپنے رب نال اپنا تعلق مضبوط کر لئیے، آزمائشاں آن گیاں، پریشانیاں آن گیاں، تکلیفاں آن گیاں، اگر یہ تو چاہنا دنیا کے اندر رب تینوں کسے دا محتاج نہ کرے، کسے معاملے کے اندر تینوں کسے دی محتاجی نہ آئے، اپنے رب دے نال تعلق جوڑ لے۔ اللہ اللہ قرآن پاک دے اندر میں ایک تو ایسی چیز تہاڈی خدمت دے اندر پیش کرنا چاہتا جنوں تسی ایک دو بندہ ہی اپنی زندگی دا حصہ بنا لو، اللہ دی قسم کامیابی مل جائے گی۔ سنیا دے پیغمبر علیہ السلام دی حدیث، جگاں دے پیر ابو حبیب علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن خبیب رضی اللہ تعالی بیان کرتے ہیں، کہتے ہیں ایک دن ایسا ہویا اصحابنا آتشم و ظلمت، ایسا شام دا ویلا ہے، بارش دا موسم ہے، ادھر نبی پاک علیہ السلام دی مسجد نبی دے اندر پیاس بھی لگی ہوئی ہے، ادھر پیاس کی شدت ہے، ہم تدرنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم علیہ وسلی علیہ، اور انتظار ہے نبی پاک علیہ السلام آن کے نماز پڑھان گے، آپ علیہ السلام دے پیچھے نماز پڑھان گے، نماز انتظار دے اندر کڑیا لے کر پیاس کی شدت ہے، چہرہ مرجھایا ہوا، راہیاں طریقیاں بھی چاہ رہی ہیں، لیکن دل چاہتا ہے نبی پاک علیہ السلام دے پیچھے پہلے نماز پڑھاں گا، نماز بعد جماعت کی لذت حاصل کراں گا، پھر جا کے پانی پیاں گا، بالکل قریب پانی کا انتظام کوئی نہیں، ڈالے ہوئے پانی پینے واسطے جاواں گا تے نماز بعد جماعت چلی جائے گی، اس واسطے دل دے اندر خیال کردیاں ہویا رو گیا وا، اسی دے چاہنے ہاں سارے دنیا دے کام جڑے نے پہلے مک جان تے پھر اسی نماز پڑھن واسطے آئیے، نماز بعد جماعت کی لذت نو اسی ضائع کر دینے ہاں، دنیا دے کام کاروبار واسطے، اپنے مہمان واسطے، اپنے رشتہ دار واسطے، اپنے ذمہ داری واسطے، اپنی دکانداری واسطے، اپنے کسٹمر واسطے، اپنے کسی جناب دنیا دے کام واسطے، نبی پاک دا سیاتی کی اندر پیاس لگی ہوئی ہے، لیکن دے باوجود میں انتظار کرنا پیا، نبی علیہ السلام آن کے نماز بعد جماعت ادا کراں گا، اللہ دے پیغمبر علیہ السلام نبی علیہ السلام نکلے نے، اور پیغمبر علیہ السلام نے آ کے میرا ہاتھ پکڑیا ہے، پیغمبر علیہ السلام نے میرے چہرے نو دیکھا، چہرہ مرجھایا ہوا، اللہ دے پیغمبر علیہ السلام نے پریشانی والے آثار دیکھے، تے آقا فرماندے نے کالا کل اے
सलाम ने ये नहीं कि चलो चलो सफा दुरुस्त करो, बल्कि अल्लाह के पैगंबर अलैहि सलाम ने अपने सियाबी का हाथ पकड़ लिया, हाथ थाम लिया। अल्लाह के पैगंबर फरमाते हैं मेरे सियाबी कह अल्लाह के पैगंबर अलैहि सलाम ने सियाबी अपने ने फसा कर दो। मैं खामोश अल्लाह के नबी किनु की कहना चाहते हैं मैनू नहीं समझ आई। अल्लाह के पैगंबर ने फिर दोबारा किया बोल ये मेरे सियाबी कह मैं जिक्र की फकुल तो मां अकुल अल्लाह के पैगंबर मैं की कहना है ते अल्लाह के नबी फरमाते ने बोलो अल्लाहु अहद। नबी पाक अलैहिस्सलाम फरमाते हैं मेरे सियाबी कुल अल्लाहु अहद पढ़िया कर वल मुअव्विज़ातैन ते अगलियां दो सूरतां एक कुल अल्लाह कुल औज़ बिरब्बिल फलक ते कुल औज़ बिरब्बिन नास यानी कुरान पाक दी आखिरी तीन सूरतां जेड़ियां ने मेरे आका फरमाते ने हीना तुमसी व हीना तुसबिहो सलासन जेड़ा बंदा सुबह ते शाम दे वेले आ तीन वारी आ तीन सूरतां जेड़ियां ने सुबह दे वेले ते शाम दे वेले पढ़दा है मेरे पैगंबर फरमाते हैं तकफी का कुल्ला सैयद उस बंदे वास्ते तीन सूरतां पढ़नियां हर चीज वास्ते काफी हो जाएगियां, हर मामले वास्ते काफी हो जाएगियां, हर तकलीफ वास्ते काफी हो जाएगियां, हर आज़माइश वास्ते काफी हो जाएगियां, हर परेशानी वास्ते काफी हो जाएगियां। ये तीन सूरतां पढ़िया करते अपने रब ते यकीन करया कर आ तेनू थाने कचहरी दी अंदर जाऊं दी लोड़ां नहीं पैणगियां। अगर जरूरत पेगी अल्लाह इंतजाम फरमा देगा, अस्पताल दे अंदर जाऊं दी लोड़ां नहीं पैणगियां। अगर जरूरत पेगी अल्लाह उते पहले तेरा कोई सिफारिशी तेनू जनाब आसानी दे रस्ते दा इंतजाम फरमा देगा। तेनू अचानक भी रात दे वेले के अंदर सफर नहीं पेगा, अगर जरूरत पेगी अल्लाह इंतजाम फरमा देगा। आ दुनिया दा कोई भी मामला बेटी दा मामला या बेटे दा मामला है अल्लाह ताला तेनू किसी मुश्किल के अंदर मुब्तला नहीं करेगा। अगर कोई थोड़ी बहुत रुकावट परेशानी मुश्किल आएगी अल्लाह दे हाथा अल पहले जनाब दा सबब पैदा कर देगा। इस वास्ते नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया ये तीन सूरतां आज तो बाद सुबह शाम तीन बारी पढ़ना तेरा काम है। अल्लाह पाक दी तरफों रहमत दा नुज़ूल हो जाए, अल्लाह तेरा हर काम आसान कर दे, अर्श वाले दा काम है तेरा हर काम आसान हो जाए, तेरे ते हर तरह की मेहरबानी हो जाए, अर्श वाले दा काम है। और पहली ते दूसरी ते आखिरी गल है यकीन करके पढ़ना, जो भी काम करना है यकीन करके करना है। अगर ना काम कर लिया नबी पाक अलैहिस्सलाम दी जुबान तो निकलिया पैगंबर अपनी मर्जी दे नाल नहीं बोलदे बल्कि अल्लाह दे हुक्म दे नाल बोलदे ने। जेड़ी बात पैगंबर अलैहिस्सलाम फरमा दी ओ हक भी है सच भी है। इस वास्ते जिवें अल्लाह दे पैगंबर ने फरमाया ये हो गिरेगा। जदों तीन सूरतां पढ़ लियां परेशान नहीं होना, तीन सूरतां सुबह शाम पढ़ लियां फिर किसी मामले के अंदर डर नहीं खानी बल्कि इंतजार करना है। तेरा रब किसी भी मामले के अंदर इंशाअल्लाह तेनू मुहताज नहीं करेगा। उस रब दे बारे अंदर मैं मोहब्बत नाल एवें क्या करना वा ओए अल्लाह सोना करम बे मिसाल कर दे कोई मंगे ता सही माला माल कर दे। उस रब ते अगर यकीन है कि मेरा रब जरूर मेरे मामलात को हल करेगा, उस यकीन को सामने रख के कुरान दी तीन सूरतां पढ़िया कर सुबह शाम ते मैं मोहब्बत नाल कहना चाहना ओए अल्लाह सोना करम बे मिसाल कर दे कोई मंगे ता सही माला माल कर दे। और दिन चढ़दे जिवें तारे डुब जांदे ने, और दिन चढ़दे जिवें तारे डुब जांदे ने, ओ गम जिंदगी चो ओदे एवें मुक जांदे ने। ऐ सुबह शाम जो रब दे सामने सवाल कर दे कोई मंगे ता सही माला माल कर दे। ये सुबह शाम दा वजीफा जेड़ा है ये करन दी आदत बना ले। ओए ओनू केरा फकीरी नहीं पा सकदी, ओदे बूहे ते गुरबत नहीं आ सकदी। ओए ओनू केरा फकीरी नहीं पा सकदी, ओदे बूहे ते गुरबत नहीं आ सकदी। ऐ सोना अल्लाह जिन्नू खुशहाल कर दे कोई मंगे ता सही माला माल कर दे। ते मैं आगे मोहब्बत नाल एवें कहना चाहना अज दे हालात दे मुताबिक कोई ओनू डर खौफ नहीं जे
منگے تسی مالا مال کردہ اللہ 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 حضرات پریشانیاں آندیاں جے ازمیشاں آندیاں دے اللہ دی طرف ازمیشاں آندیاں نے یہ ازمیشاں اللہ دے پیاریاں دے آ جاندیاں نے جدو اللہ دا پیار ہے پھر اللہ دے کسے معاملے دے اندر آخری حدیث توجہ دے نال سن لو انشاءاللہ نزید جڑی بھی گل کراں گا تیرے اور میرے واسطے بس فائدہ مند ثابت ہوئے گی اللہ دے فضل و رحمت دے نال آسان جی آخری روایت سنو تے بات مکائیے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی حضرت ابو اشر سنانی رضی اللہ تعالیٰ بیان کر دے رہے کہ ادھر میں ایک دن اپنے گھروں نکلیا ہوا جب اس کی مسجد کے اندر جان واسے رستے کے اندر مینوں پیغمبر علیہ السلام دے صحابی حضرت صداق بن اوس رضی اللہ تعالیٰ ملے اور نال انہاں دے کول ساتھی ہے اندر میں انہاں کول سوال کیتا انہاں مریدان یرحمکم اللہ اللہ تواڈے تے رحم فرمائے کدھر جا رہے ہو اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابی ہوندے نے نرید آہنا الی خلنا مریض نعودو ساڈا ایک بھائی بیمار ہے اسی اودی بیمار پرسی کرن واسطے جا رہے ہیں امیرو نمازیو بزرگوں نیک لوگوں نوجوانوں ساتھیوں جایا کرو بیماروں کی بیمار پرسی واسطے اللہ دی قسم مفت دے فائدے دے نہیں کچھ لے کے جا سکتے کوئی بات نہیں زبان دے اچھے بولتے لے کے جا سکتے ہو اللہ دے پیغمبر نے فرمایا آج جڑا بندہ کسی دی بیمار پرسی کرن واسطے جانا ہے آپ دن دے کسی حصے دے اندر گیا ہوئے شام تک اللہ دے 70,000 فرشتے او دے واسطے دعاواں کرتے رہندے نے اللہ دے تے رحم کر دے اللہ نو برکت عطا کر دے اللہ نو عزت عطا کر دے اللہ نو معاف کر دے اللہ دے تے رحم کر دے اللہ دے پیغمبر فرماندے اگر شام تو بعد جمنا ہے ساری رات اللہ دے 70,000 فرشتے تیرے میرے واسطے دعاواں کرتے رہندے نے اللہ دے تے رحم کر دے اللہ نو معاف کر دے اللہ دے عزت دے اندر اضافے فرما اللہ دے کرمان جاندیاں حفاظت فرما اللہ دے فرشتے دعاواں کردے نہیں جایا کر بیماراں دی بیمار پرسی کرن واسطے صحابی کے آندے نے فنطلقت معہما میں بھی انہاں دے نال چل پیا حتی دخل علی ذالک الرجل حتی کہ اس بندے دے گھر دے اندر بیمار دے گھر دے اندر پہنچ گیا تے جا کے نبی دے صحابی نے آ گیا کئی باس بات سنا یا تیری صبح کیسی ہوئی ہے یعنی سلام میرے تہاڈی بولی دے اندر سلام میاں جی کی حالات نے چاچو جی کی حالات نے انکل جی کی حالات نے حاجی صاحب کی حالات نے مولوی صاحب کی حالات نے ہم نے اسباب پہ نعمت یار میرے دل دے بڑے گئے سامنے اللہ دی نعمتوں دے اندر میں صبح کی دی ہے اللہ نے میرے تے فضل فرمائے نے کی ہویا تے زندگی دے سیدھے دے اندر آ کے بیماریاں نال چمٹ گئیاں نے اتنی دیر میں صحت تندرستی دے نال بھی وقت گزارے اللہ نے مینوں بیٹیاں دے نال مالا مال فرمایا اللہ نے مینوں گھر عطا فرمایا اللہ نے مینوں بچے عطا فرمائے بیوی عطا فرمائی ہے اللہ نے مینوں ہر طرح دی عصایت سہولیات نال مالا مال فرمایا اسباب تو بے نعمت میرے دل دے بڑے سامنے نبی دے صحابی نے اینی گل سنی ہے کہ انہاں دا چہرہ چمک گیا تے اب صرف کفارات السیئات و حد الخطایا یا راضی ہو جا تیرے اتنے کلمے جڑے نے دعا کہ اللہ دا شکر ہے اللہ دا احسان ہے اتنے کلمے دعا کہنے تیرے کلمے جڑے ہیں اب تیری بیماری نہیں رہ گئی بلکہ تیری بیماری تیرے گناہوں کا کفارہ بنوا لی ہے تیری غلطیاں نو مٹا دین دا ذریعہ بنوا لی ہے تے نالیاں دے میں اپنے کولوں گل نہیں کیتی فإنی سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تے پیغمبر علیہ السلام دے کولوں سنیا یقول تے پیغمبر علیہ السلام فرماندے نے ان اللہ عز وجل یقول بے شک اللہ عز وجل فرماندے نے اے سب تلئی دعا بدن من عبادی مومنا فحمدنی علی بدنی تو اللہ دے پیغمبر فرماندے رب فرماندے نے اے کلمات جڑے میں کہنے لگا میرے رب نے فرمائے نے اللہ دے پیغمبر فرماندے رب فرماندے نے اج جدوں میں کسی اپنے مومن بندے نو کسی بیماری کے اندر مبتلا کرنا بیماری بڑی ہوئے یا چھوٹی ہوئے درد چھوٹا ہوئے یا بڑا ہوئے بڑی تکلیف والا ہوئے یا کم تکلیف والا ہوئے فرمایا جدوں میں اپنے کسی بندے نو بیماری کے اندر مبتلا کر دینا وا تکلیف کے اندر مبتلا کر دینا وا دکھ کے اندر مبتلا کر دینا وا ازمیش کے اندر مبتلا کر دینا فحمدنی علی مبتلی تو اے میرا بندہ اس بیماری کے اندر میری حمد کرتا ہے اس دکھ کے اندر میری حمد کرتا ہے اس تکلیف کے اندر بھی میری حمد کرتا ہے لوگ پوچھتے ہیں میاں جی کی
کھڑے ہو کے نماز بھی نہیں پڑھ سکتا، پھر بھی ہم الحمدللہ الحمدللہ۔ نبی کل کائنات علیہ السلام فرماتے ہیں میرے رب نے فرمایا فَإِنَّهُ يَقُومُ مِن مَّسْجِدِهِ ذَلِكَ كَيَوْمٍ وَلَدَتْهُ أُمُّهُ مِنَ الْخَطَايَا۔ تو میرے نے فرمایا ذرا آخری کلمات ہے، آخری کلمات میں بڑے قیمتی کلمات تہاڈیاں چولیاں دی زینت بنا کے جا رہا، تہاڈے دل و دماغ دے اندر نقش کر کے جانا چاہنا وا۔ اللہ دے پیغمبر فرماندے نے جدوں اے بندہ کہندا ہے الحمدللہ الحمدللہ، پریشان ہے الحمدللہ، دکھی ہے الحمدللہ، درد نے ستایا الحمدللہ، لاچاری ہے الحمدللہ۔ اللہ دے پیغمبر فرماندے رب فرماندے نے فَإِنَّهُ يَقُومُ مِن مَّسْجِدِهِ ذَلِكَ كَيَوْمٍ وَلَدَتْهُ أُمُّهُ مِنَ الْخَطَايَا۔ جدوں بندہ الحمدللہ کہہ دیندا ہے، اللہ دے شکر کرم دی بجائے اللہ دی تعریف ہی کردا ہے۔ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے رب فرماندے نے میرے رب فرماندے نے فَإِنَّهُ يَقُومُ مِن مَّسْجِدِهِ ذَلِكَ كَيَوْمٍ وَلَدَتْهُ أُمُّهُ مِنَ الْخَطَايَا۔ اور تکلیفات کے اندر الحمدللہ کہنے والے میرے رب فرماندے نے میرے بندے راضی ہو جا، خوش ہو جا، اس معاملے کے اندر تو میری تعریف کی ہے، میں تیرے دکھ کو بڑی جلدی ختم کر دینے والا، میں تیری تکلیف کو بڑی جلدی ختم کر دینے والا، میں تیری بیماری کو بڑی جلدی ختم کر دینے والا۔ لیکن اے بیماری کو ختم کرن تو پہلے پہلے اس تیری تعریف نے میری حمد کا بدلہ میں تینوں اے دینا چاہتا کہ یومن ولدتہ امہ من الخطایا، جس تکلیف کے اندر تو میری حمد کی ہے، اس تکلیف کو ختم کرن تو پہلے پہلے میں تینوں انج دا بنا دیاں گا جویں اج ہی ماں دے پیٹ دے اندروں پیدا ہویا، سارے گناہ مٹا دیاں گا، ساری غلطیاں مٹا دیاں گا کہ یومن ولدتہ امہ من الخطایا۔ فرمایا جویں پہلے دن دنیا تے آن والا بچہ گناہاں تو پاک ہوندا ہے، ایویں رب تینوں مینوں گناہاں تو پاک کر دے گا۔ صرف ایک کلمہ، صرف ایک جملہ، یہ نہیں کہنا بیٹی نو آ ساڈی کادی زندگی رہ گئی ہے، پتر نو نہیں کہنا ساڈی کادی زندگی رہ گئی ہے، کسے پوچھن والے نو نہیں کہنا کادا حال دسیے کی حال دسیے۔ مینوں اللہ دی عزت دی قسم دے لوگو جنہیں سامنے تسی اپنے رب دے شکرے کیتے، اونے میری تیری جھولی دے اندر کچھ نہیں پانا، اونے مینوں تینوں کچھ نہیں دینا۔ اے اللہ تعالیٰ دی ہمدردی حاصل کریا کرو، اللہ دے شکرے کر کے اپنی بیماریاں، اپنے دکھ، اپنی تکلیفاں رب دے شکرے لوگوں کے سامنے کر کے اپنے بیٹے دی ہمدردی، اپنی بیٹی دی ہمدردی، اپنے دماغ دی ہمدردی حاصل کرنے دی بجائے اپنے رب دی ہمدردی حاصل کریا کر۔ رب تو بڑا خیر خواہ کوئی نہیں، رب تو بڑا ہمدرد کوئی نہیں، اور اللہ دی قسم جی دا رب ہمدرد بن جائے ادو کسی شے دی کمی رہ جاندی، جدا رب ہمدرد بن جائے ساری دنیا دی تابعدار بن جاتی ہے۔ اس واسطے ویرو جڑی گل کیتی ہے تین گلاں میں تہاڈے نال کیتیاں نے بڑے مختصر وقت دے اندر، نماز پڑھنی ہے تے بڑی محبت دے نال، بڑے پیار دے نال، بڑے انہمام دے نال کرا کرا کے ایک کلمہ کیا الحمدللہ رب العالمین، دوجا کلمہ آکھن تو پہلے انتظار کرنا ہے کہ میرے رب نے مینوں جواب دے دیتا کہ نہیں دیتا، تھوڑا جا سما یا کہ کوئی رک گیا اگلا کلمہ کہنا ہے۔ دوسری بات یہ دسی ہے تین صورت اپنی زندگی کا حصہ بناؤ، صبح دے شام دے ویلے دے اندر انہاں تین صورتاں نوں تین تین واری پڑھنا ضروری تے لازم بنا لو۔ پریشانیاں، دکھ، تکلیفاں، مصائب نہیں آن گے، اگر پریشانیاں، دکھ، تکلیفاں، مصائب آ جان پھر جان تیرا رب تینوں گناہاں تو پاک کرنا چاہتا ہے، تیرا رب تینوں وہ عزت و وقار عطا کرنا چاہتا ہے جہدے بارے نبی پاک نے فرمایا قیامت نوں لوگ دیکھن گے کچھ لوگ ایسے نے سادے دے لوگ نے جناب بڑے بڑے اعلیٰ ممبراں تے بٹھائے گئے ہیں، بڑی بڑی اعلیٰ سانو سوکھو جنوں عطا کی گئی ہے، لوگ کہیں گے پتہ نہیں نبیوں دے باپ نے، پتہ نہیں شہداء دے باپ نے، پتہ نہیں انہاں نوں ایک عزت وقار کیڑی وجہ تو ملی ہے۔ دسیا جائے گا یہ وہ لوگ نے جڑے دنیا تے تکلیفاں دے اندر، بیماریاں دے اندر، پریشانیاں دے اندر دکھی ہون دے باوجود صبر کر کے الحمدللہ کہندے نے۔ اس الحمدللہ دے بدلے دے اندر رب نے اج انہاں نوں وقار تے شان عطا فرما دیتی ہے، تقدیر دے فیصلے غالب آئے باوجود اس سے بن وظیفیاں دے او دا فائدہ کی ہوئے گا؟ دنیا کے اندر اللہ گناہ تو پاک کر دے گا، قیامت نوں ممبروں آج نہ سونے دے ممبر چمکن والے عطا کرے گا۔ اور میں تو پڑھیا
دنیا دے جسم کینچیاں چھریاں نال پترے دم دے اور اسی او دے صبر کر کے آج اس عزت دے اساس نو پالن دے دکھ تکلیف آئے الحمدللہ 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 انہاں کلمات نو یاد رکھیا جے انشاءاللہ پھر ملاقات ہوئے گی تے گلاں محبت والیاں کران گے اللہ کو دعا ہے اللہ تعالی جو سنیا جو سنایا میرے سمیت صحیح معنی ادرال انہوں سمجھ کے ادرال محبت کر کے